میں تہاڈا دوست محمد علی خضر تے تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب تے پروگرام بجھو بجھارتاں۔ میں اک نواں پروگرام لے کے جناب تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اج دے پروگرام دا آغاز اک دو شعراں دے نال میں جناب کردا چلاں گا۔ اور ملک پاکستان دا بہت وڈا نام بابا طالب حسین جتوئی رحمۃ اللہ علیہ، جیہڑے کہ اس دنیا فانی توں چلے گئے، اوہدے میں چند شعر وی اج دی اس براڈ دے اندر شامل کرنے نیں۔ اور جس طریقے کوئی دوست تشریف لے کے آؤندا ہے اور مینوں آ کے آگاہ کردا ہے کہ آواز کس طریقے دی آ رہی ہے، آواز ٹھیک آ رہی ہے یا کہ آواز نہیں آ رہی، تے میں جناب باقاعدہ طور تے اللہ دے بابرکت نام توں اج دی براڈ دا آغاز کر دیونا۔ جویں میرا کوئی دوست تشریف لے کے آؤندا ہے براڈ تے، تے آ کے مینوں دسدا ہے کہ آواز کس طریقے دی آ رہی ہے۔ جناب، بجھو بجھارتاں پروگرام روزانہ تسی پاکستانی ٹائم دے مطابق 8:30 وجے توں رات 9:30 وجے تک ویکھ رہے ہو محمد علی خضر دے نال۔ اور میں امید کرنا کہ تسی خیر و عافیت نال ہوسو۔ نانگی ٹی وی تشریف لے کے آئے نیں جناب، پہلے ساڈے ویور نیں نانگی ٹی وی۔ آواز کس طریقے آ رہی جناب، آواز دے بارے وی دس دینا۔ اور دوسرے نمبر تے تشریف لے کے آئیاں نیں محترمہ صغریٰ بتول صاحبہ، جنہاں دا تعلق عرب دی سرزمین دے نال ہے اور ساڈی پیاری بہن ساڈے نال روزانہ رات 8 وجے ساڈے نال آؤندے نیں اور اپنیاں محبتاں سانجھیاں کردے نیں۔ تے میری دعا ہے کہ اللہ پاک میری پیاری بہن نوں دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے اور جیہڑے انہاں دے پیارے اس دنیا فانی توں چلے گئے، انہاں نوں جوار رحمت وچ جگہ عطا فرماوے اور جیہڑے انہاں دے لواحقین نیں، اللہ پاک انہاں نوں صبر جمیل عطا فرماوے۔ جناب، تیسرے نمبر تشریف لے کے آئے نیں جناب اویس علی صاحب، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اویس علی بھائی، بے حد شکریہ، تسی جیہڑا ساڈی براڈ تے آئے، بہت چنگا لگا۔ اللہ پاک دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ چوتھے نمبر تے جناب ساڈے پیارے دوست رائے بشارت علی صاحب، جنہاں دا تعلق عارف والے دی سرزمین دے نال ہے اور ساڈے پکے ویور نیں تے بہت زیادہ پیار کردے نیں۔ اللہ پاک تہاڈیاں محبتاں سلامت رکھے اور تہانوں کدی وی کوئی غم دا سایہ نہ آوے۔ آکھدے پئے نیں، السلام علیکم بھائی، کیسے ہو؟ آواز کیسی آ رہی ہے؟ آواز بالکل ٹھیک آ رہی ہے۔ کیسے ہو؟ آواز بالکل ٹھیک آ رہی۔ بالکل جی، بے حد شکریہ، تسی سانوں اپڈیٹ کر رہے ہو بھائی رائے بشارت علی صاحب، بے پناہ شکریہ۔ اپنا چینل الحمدللہ میری یوٹیوب فیملی دے تعاون نال پنجابی وسیب چینل جیہڑا ہے، اوہ اپنا واچ ٹائم پورا کر رہا ہے اور اس توں علاوہ وی اپنا اک چینل ہے خیال ٹی وی، ضرور اوہنوں وی کدی کدی وزٹ کر لیا کرو۔ اور میں جناب شعر دے نال اج دی براڈ دا آغاز کر رہا اور شعر ابیات نیں۔ کی چاہیدا ہے؟ تصور علی آ گیا جناب، میرا خیال ہے پیسے لون آ گیا، میں اوہنوں پیسے دے لواں۔ پیسے نوں کی کرنا؟ ہیلو۔ بالکل جی جناب، شعر دے نال اج دے آپاں براڈ دا آغاز کردے ہاں۔ شعر بابا طالب حسین جنتی رحمۃ اللہ علیہ، جیہڑے کہ اس دنیا فانی توں چلے گئے، بڑے اچھے شاعر ہن اور میرے بڑے فیورٹ شاعر ہن۔ انہاں دے کچھ ابیات نیں، میں شامل کردا چلاں کہ پہلی گل تاں ایہو سوچن والی ہے کہ مقصد کی ہے ساڈا ایتھے آون دا۔ ایہہ جناب ابیات ہے، بڑے خوبصورت شعر لکھدے نیں۔ پہلی گل تاں ایہو سوچن والی ہے، مقصد کی ہے ساڈا ایتھے آون دا؟ اور چانن والے دی ایہہ اپنی مرضی ہے، چاہوے تاں مدھم نوں روشن کر دیوے۔ جناب، پہلی بجھارت میں تہاڈی سماعتاں دی نذر کر رہا ہاں اور مینوں پکا یقین ہے کہ تسی خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ کوئی غم، دکھ، تکلیف ہووے جناب، تے ساڈے نال شیئر کیتی کرو، کیونکہ دکھ ونڈن نال گھٹدے نیں، خوشیاں ونڈن نال ودھدیاں نیں۔ اپنیاں خوشیاں، اپنے غم ساڈے نال ضرور سانجھے کیتے کرو۔ اسی تہاڈی یوٹیوب فیملی، اسی تہاڈی فیملی دا حصہ ہاں۔ تے جناب، ضرور تسی ساڈے نال اپنے دکھ سکھ وی سانجھے کیتے کرو اور اپنے پیار محبتاں وی ونڈیاں کرو۔ ساڈی جناب پہلی بجھارت اج بڑی ہی فنی جیہی بجھارت ہے، بڑی ہی مزیدار بجھارت ہے کہ اوہ کیہڑی چیز ہے کہ جیہڑی عورت پیندی وی ہے تے کھاندی وی ہے۔ بالکل جناب، اج دی پہلی بجھارت ساڈی ہے، اوہ کیہڑی شے ہے جیہڑی کہ عورت، لڑکی کھاندی وی ہے تے پاندی وی ہے؟ اس دا جواب ضرور دینا جناب۔ سبسکرائب کرو۔ اچھا جناب، اس دا جواب ضرور دینا۔ ساڈی سب توں پہلی بجھارت ایہہ ہے کہ جناب، اوہ کیہڑی شے ہے کہ جیہڑی عورت پاندی وی ہے، لڑکی جیہڑی پاندی وی ہے تے کھاندی وی ہے؟ ایہہ جناب ساڈا پہلا سوال، ایندا ضرور جواب دینا۔ اور بالکل اپنے اخلاق دے دائرے چ رہ کے جواب دینا، کوئی غلط ملط کمنٹ نہیں کرنا۔ اوہ کیہڑی ایسی شے ہے کہ جیہڑی لڑکی پاندی وی ہے تے کھاندی وی ہے؟ جناب، ایہہ ساڈا پہلا سوال ہے، ایندا جواب ضرور دینا۔ اس دا اپنا بجھارت دا جیہڑا دورانیہ ہوئے گا، 10 منٹ تے اپنا محیط ہوئے گا۔ 10 منٹ دے اندر اندر تسی اپنا جواب جناب ریکارڈ کرانا ہے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، جنہاں دا تعلق عرب دی سرزمین دے نال ہے، اوہ فرما رہیاں نیں کہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، بھائی کیسے ہیں آپ؟ خیریت سے ہیں؟ اور اللہ پاک آپ کو سلامت رکھے، اپنے امان میں رکھے، آپ کو اور آپ کی پوری فیملی کو اللہ پاک اپنے حفظ و امان میں رکھے۔ آمین ثم آمین، سایہ بچوں سلامت رکھے۔ بالکل جی، تہاڈی جیہڑی دعا ہے، اللہ پاک اپنی بارگاہ چ قبول فرماوے۔ اور میری پیاری بہناں، میرے کول وی تہاڈے واسطے دعا ہے۔ میری فیملی تسی ہی ہو، یوٹیوب فیملی جیہڑی میرے نال، تسی میرے نال آ کے پیار محبت سانجھے کردے ہو، تسی ہی میری فیملی ممبر ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور تو کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ رائے بشارت علی صاحب جناب اج نمبر لے گئے نیں، اوہ آکھدے پئے نیں کہ اوہ ہے لونگ۔ بالکل جی، تہاڈا جواب صحیح ہے، لونگ ہی ہے، جیہڑا کہ لڑکی پیندی وی ہے اور کھاون دے کم وی آوندا، لونگ ہی ہے۔ تے جناب، تسی پہلی بجھارت دا جواب سانوں دتا رائے بشارت علی صاحب نے۔ رائے بشارت علی صاحب دا جیہڑی ایکٹیویٹی ہے، مینوں لگدا ہے کہ ایہہ جناب سوشل میڈیا تے وی ہے۔ اور اک دوسرے نوں ضرور سپورٹ کیتا کرو، جنہاں دے چینل ہے اوہناں نوں سبسکرائب کرو، اور جنہاں دے چینل اجے تک نہیں نیں، اوہناں نوں میری طرفوں جناب گزارش ہے، اوہ اپنے اپنے چینل بنا لون۔ اگلا آون والا وقت سارا ہی سوشل میڈیا دا ہے۔ اس توں پہلے کہ آپاں نوں دیر ہو جاوے، اج توں 6 سال پہلے میں خیال T V YouTube channel create کیتا سی، جیہدے تے الحمدللہ مونیٹائز ہو گیا، اور مونیٹائز ہون توں بعد اس تے ارننگ ہو رہی ہے، اور میں فیر پنجابی وسیب دے اتے اپنا کم کرنا شروع کیتا۔ ایہہ وی الحمدللہ اپنے سبسکرائبر پورے کر چکا ہے اور تہاڈے تعاون نال ایہہ اپنا واچ ٹائم وی پورا کر رہیا ہے۔ تے انشاءاللہ تعالیٰ مینوں پکا پتہ ہے کہ اگلے چند دناں دے اندر اندر ایہدا واچ ٹائم پورا ہو جائے گا۔ اور میں اس دے، جدوں میں مونیٹائز ہو گیا، ایہدا علیحدہ ایڈسنس نہیں بنانا، ایڈسنس اکاؤنٹ ایہدا سائیڈ تے نہیں ہوئے گا، اگلے ایڈسنس نال ایہنوں میں لنک کر دینا ہے تاکہ جیہڑے دو چینل نیں اوہ خوب اچھے طریقے دے نال اپنی ارننگ کر سکن۔ تہانوں وی میں جناب بالکل، اگر کسے نوں کوئی پتہ نہ ہووے تے میں تہاڈے نال تعاون کرن واسطے بالکل ضرور میں جناب میں حاضر ہاں۔ اگر کوئی میرے تعاون دی ضرورت ہوئی تے میں جناب تہاڈے نال حاضر ہاں۔ اللہ پاک آپ کے بچوں پہ اپنا سایہ رکھے۔ اللہ، آمین ثم آمین۔ اللہ پاک آپ کی عمر دراز فرمائے، رزق میں برکت دے اور پروردگار پاک آپ کو کامیاب کرے۔ میری دعا ہے، میں نے کوشش تو بہت کی کہ پہلا کمنٹ میرا ہو۔ بالکل جی، محترمہ صغریٰ بتول صاحبہ، کل اپنی گل بات ہوئی سی کہ آپاں صبح ویکھنا کہ پہلا کمنٹ کیہندا ہوندا ہے۔ اج وی نانگی ٹی وی حسن بھائی نے نمبر لے لیا، اج اوہناں نے پہلا کمنٹ کیتا، اور کل تے انشاءاللہ تعالیٰ جیہدا وی پہلا کمنٹ آئے گا، اوہ ساڈا جناب ساڈی براڈ دا ونر ہوئے گا۔ اور زندگی دا کوئی بھروسہ نہیں، پتہ نہیں زندگی کتن تکر ہے۔ جدوں وی رات نوں سمن لگو تے ساریاں نوں معاف کر کے سوں گیا کرو۔ معاف کرنا وڈے دل والیاں دی نشانی ہوندی ہے، معاف کر دینا وڈے دل والیاں دی نشانی ہوندی ہے۔ اور جیہڑے معاف نہیں کردے، سمجھ لو کہ اوہدے وچ دل ہوندا ہی نہیں، اوہدے وچ اک پتھر دی سل ہو سکدی ہے۔ بالکل معاف کر دتا کرو۔ اچھا، اوہ جناب کیہڑی ایسی شے کہ جیہڑی لوگ کھاون واسطے خریددے نیں لیکن اوہنوں کھاندے نہیں؟ جناب ضرور اس دا جواب دینا، اوہ کیہڑی شے کہ جیہنوں لوگ کھاون واسطے تے خریددے نیں لیکن اوہنوں کھاندے نہیں، اوہنوں کھا نہیں سکدے، اوہ کیہڑی ایسی شے ہے؟ ایہہ جناب ساڈی دوسری بجھارتاں۔ اج میں ذرا لیٹ ہو گیا، میں اپنی تیاری وی پروگرام دی نہیں کر سکیا۔ بھائی میرا جواب ٹھیک ہے؟ بالکل جی رائے بشارت علی صاحب، تساں جواب بالکل ٹھیک دتا، لونگ ہی ہے، جیہڑی کہ لڑکی پاندی وی ہے تے کھاندی وی ہے۔ تہاڈا جواب 100% درست ہے۔ اور جناب اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ایویں چند دناں تکر میں وہاڑی آ رہیا، وہاڑی واسطے جناب اک دو دناں توں بعد اگر عارف والے توں میرا گزر ہویا تے میں بھائی بشارت نوں ضرور مل کے آنا انشاءاللہ تعالیٰ۔ بہت پیار کردے نیں اور ساڈے ریگولر ویور نیں اور اللہ پاک ایہناں نوں سدا سلامت رکھے۔ بالکل جناب، میرا اگر چکر لگا تے میں اپنے بھائی بشارت علی صاحب نوں رستے دے وچ ضرور مل کے آواں گا۔ اور محترمہ صغریٰ بتول صاحبہ، اوہناں دا تعلق تاں عرب دے سرزمین دے نال ہے، اور بڑا کدی کدی دل کردا ہے کہ اللہ پاک مینوں مدینے دا چمچہ۔ بالکل جی، تسی اج رائے بشارت علی صاحب نے ٹھان لئی ہے کہ اج ساریاں پہیلیاں دا جواب میں ہی دینا ہے۔ بہرحال میرے کول پہیلیاں اج تھوڑیاں نیں اور تہاڈے کول میرا خیال ہے جواب بہت زیادہ نیں۔ فیر وی میں کوشش کراں گا کہ میں اپنے پروگرام دا جیہڑا ٹائم ہے اوہنوں پورا کر سکاں، بھاویں مینوں ایہدے وچ شعر پڑھنے پئے یا جو وی کرنا پیا۔ تے جناب، تہاڈے کی حال چال ہے؟ تہاڈیاں زندگیاں کیویں گزر رہیاں نیں؟ کوئی ایسا جملہ لکھ کے ضرور بھیج دینا۔ اوہ کیہڑا ایسا کم ہے جیہڑا مرد گھر وچ کرے تے اوہدے گھر دا اجاڑا نکل جاندا جے؟ اوہ ایسا کیہڑا عمل ہے جیہڑا مرد کرے تے میاں بیوی دے درمیان دے وچ نفرت پیدا ہوندی ہے؟ ضرور اس تے روشنی دینا اور ضرور اس تے اپنی رائے دا اظہار ضرور کرنا۔ فیر میں وی دساں گا اوہ ایسے کیہڑے کم نیں جیہڑے کرن نال میاں بیوی دے درمیان وچ نفرت پیدا ہوندی ہے اور گھر دے اندر بے برکتی آ جاندی ہے۔ مرد ایسا کیہڑا کم کردے نیں جیہدی وجہ نال گھر دے وچ بے برکتی آ جاندی؟ ضرور اس تے وی گل بات کرنا۔ اور میں اس توں علاوہ وی لاگ دیاں کچھ ویڈیو وی اج اپلوڈ، مطلب اپلوڈ اج کل کر رہیا واں، کہانیاں تے مشتمل نیں، اوہناں نوں وی ضرور ویکھیا کرو، اوہدے وچوں بڑا کچھ سکھن نوں ملدا ہے۔ تے اک ادھا شعر وی تہانوں میں سنیندا چلاں۔ اور شعر سنو گے تے انشاءاللہ تعالیٰ تہانوں مزہ آ جائے گا۔ میں بابا طالب حسین جتوئی نوں اج ڈسکس کر رہیا۔ بابا طالب حسین جتوئی جیہڑا کہ اس دنیا فانی توں چلے گئے نیں، لیکن اوہناں دیاں تحریراں کچھ ایسیاں ہے نیں جیہڑیاں ساڈے سینیاں دے وچ زندہ نیں۔ اساں فقیراں اختہ ہو کے لا دتی جے لوئی، کرنی نہیں پرواہ کسے دی، کی کر لیسی کوئی۔ مڑ کے اوتھے دھونی بن کے دکھدی روے حیاتی، ڈیرا لا دیندی اے جتھے بکھ بھراواں موئی۔ مڑ کے اوتھے دھونی بن کے دکھدی روے حیاتی، ڈیرا جتھے لا دیندی اے بکھ بھراواں موئی۔ بالکل جی، جتھے غربت آ جاندی، جتھے ڈیرا غربت لا دیندی اے، اوہدے کول تے فیر اپنے رشتے دار وی سارے جیہڑے نیں اوہ منہ پھیر لیندے نیں۔ بالکل، اگلی بجھارت دی طرف چلنے آں۔ اگلی بجھارت جناب ساڈی بڑی ہی خوبصورت بجھارت ہے اور بڑی نالج والی بجھارت ہے کہ چم دا کوٹھا، چار مجھیں، پنجواں جھوٹا۔ ایہہ کی ہے جناب؟ تسی ایہہ دسنا ہے ساڈے نال، ایہہ بجھارت اج دی سانجھی ضرور کرنا دا جواب دینا۔ رائے بشارت علی صاحب جناب بڑے بجھارت دا جواب دے رہے نیں۔ بھائی، میرا نیٹ کافی سلو چل رہا ہے۔ میری دعا ہے کہ اللہ پاک تہاڈا نیٹ جناب کامیاب ہو جاوے اور تیزی نال چلے، تاکہ ساڈا رات the time ہوندا ہے، تہاڈا دیدار کرن نوں ملدا ہے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ عرب دی سرزمین توں آندیاں نیں اور ایہہ اوہ پاک سرزمین ہے جتھے میرے آقا دے قدم لگے نیں، اور ساڈے واسطے بڑی سعادت ہوندی ہے کہ اک ساڈے نال پاک سرزمین توں جیہڑے تشریف لے کے آندیاں نیں محترمہ صغریٰ بتول صاحبہ، اور اس توں علاوہ بھائی بشارت علی صاحب عارف والے دی سرزمین توں، نانگی ٹی وی حسن بھائی وی تشریف لے کے آندے نیں۔ تہاڈا بے پناہ شکریہ اور میں بڑا شکر گزار ہاں۔ چند ہی دناں توں بعد انشاءاللہ تعالیٰ چینل مونیٹائز ہو جانا ہے۔ اگر فیر اس توں بعد تسی اجازت دتی تے میں اسے طریقے براڈ تے آندا رہواں گا، اور میری تے کوشش ہے کہ میں روزانہ براڈ تے آواں۔ جناب رضیہ be be, Razia be be, family vlog. جی آیاں نوں، خوش آمدید آکھنے آں تہانوں۔ تسی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے، کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے اور تسی سدا ہسدے وسدے دسدے رہو، کدی وی تہانوں کوئی پریشانی نہ ہووے۔ گلاں باتاں ہونیاں نیں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے انڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں، اور زیادہ تر اس چینل تے بجھارتاں بجھائیاں جاندیاں نیں۔ اور تسی اگر بجھارت بجھن وچ کامیاب ہو گئے تے بالکل۔ جناب ساڈے نال تشریف لے کے آئے نیں حضرت علامہ مولانا قاری محمد ریاض قادری صاحب، جنہاں دا تعلق عارف والے دی سرزمین دے نال ہے، 52 چک بلوچاں والا۔ جناب اوتھوں ساڈے نال تشریف لے کے آئے نیں۔ بھائی، میری آپ سے ریکویسٹ ہے کہ آپ براڈ کا ٹائم زیادہ کر دیں۔ آپ جتنی دیر بیٹھنا چاہیں بیٹھا کریں، موبائل چارج پر لگا لیا کریں۔ بالکل جی، ایہہ تہاڈیاں محبتاں بول رہیاں نیں۔ بالکل، میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ، اور میں سارا دن میں اسے اڈیک چ ہونا کہ رات دا کس ٹائم 8 وج کے 30 منٹ ہوون تے میں اپنی براڈ تے کوئی نویں بجھارت لے کے اپنے دوستاں دے نال پہنچ جاواں اور گلاں باتاں رسماں رواجاں دی کر کے اسی اک دوسرے دے دکھ سکھ سانجھے کریے۔ باہرلے ممالک میں جو لوگ رہتے ہیں، کیونکہ ہمارا ٹائم سے ان کا ٹائم ملک سے زیادہ تر لوگ رات کو دیکھتے ہیں۔ بالکل جی، تسی ٹھیک فرما رہے ہو۔ جیہڑے باہرلے ملکاں چ لوگ نیں، ساڈے پاکستانی نیں اور باہر گئے ہوئے نیں، اوہ رات نوں زیادہ تر ویکھدے نیں۔ مطلب یوٹیوب تے آندے نیں اور انٹرٹینمنٹ حاصل کرن واسطے آندے نیں۔ میں دو چار شعر وی پیش کرنے نیں اور اس توں پہلے جناب تہاڈے کول میں بجھارت بجھوائی سی، اس بجھارت دا تسی ضرور جواب دینا کہ چم دا کوٹھا، چار مجھیں، پنجواں جھوٹا۔ اس بجھارت دا ضرور جواب دینا، ایہہ کی ہو سکدا ہے جناب؟ تسی ایہدا بجھارت دا جواب دیو گے تے بڑا چنگا لگے گا۔ اس توں علاوہ اک اپنا دوسرا چینل وی ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی ضرور جا کے وزٹ کر لینا اور بجھارت دا جواب وی ضرور دینا۔ میں اتنے چر اک دو شعر پیش کرنا اور اج میرا دل ٹھار دتا میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ نے، جیہڑیاں فرما رہیاں نیں کہ تسی ٹائم براڈ نوں زیادہ دیو۔ میرا وی ایہہ دل کر رہیا سی اور میری وی ایہہ صلاح سی کہ اگر کوئی یوٹیوب فیملی دا کوئی وی ممبر مینوں اگر کہندا ہے کہ ٹائم تسی زیادہ دتا کرو براڈ نوں، تے میں انشاءاللہ تعالیٰ کوشش کراں گا کہ زیادہ توں زیادہ ٹائم دیواں براڈ نوں اور زیادہ توں زیادہ لوگ آون۔ بھائی، بجھارت کیا ہے جی؟ بالکل جی، بجھارت ہے رائے بشارت علی صاحب، بجھارت ہے کہ چم دا کوٹھا، چار مجھیں، پنجواں جھوٹا۔ ایہہ جناب کی ہے؟ ایہہ بجھارت ہے ساڈی اج دی۔ پنجابی وسیب پروگرام تسی ویکھدے پئے او، بجھو بجھارتاں۔ ایہہ ساڈی بجھارت ہے، ضرور ایہدا جواب دینا کہ چم دا کوٹھا، چار مجھیں، پنجواں جھوٹا۔ چاند کی، کی لکھدے پئے؟ چام کی جتی۔ ایہہ میرا خیال ہے میں بجھارتاں کچھ اوہناں نوں لگ پیا واں جیہڑی میں پہلے تہاڈے کول بجھوا چکیا ہاں۔ بہرحال، اج میرے کول بجھارتاں بڑیاں گھٹ نیں، کیونکہ مینوں سارا دن مصروفیت رہی اور شام نوں براڈ تے آون توں پہلے، سوری، براڈ توں آون توں پہلے پہلے میں کوئی تیاری وی نہیں کر سکیا۔ اج میری دل تے انج ہے کہ تسی سارے اک اک بجھارت مینوں لکھ کے بھیجو اور باقی لوک اوہدا جواب دیون گے۔ جس بندے نوں جیہڑی کوئی بجھارت آؤندی اے، اپنے اوہناں وڈیاں کول، بزرگاں کول سنی ہووے، اج کمنٹ باکس وچ اوہ لکھ کے بھیجن، میں بجھارت بجھواواں گا۔ ویکھنے آں کہ اوہدا جواب کتنے لوک دیندے نیں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تسی اک بجھارت لکھ کے ضرور سینڈ کرو۔ نانگی ٹی وی، تسی اک بجھارت سینڈ کرو۔ اور اس توں علاوہ رائے بشارت علی صاحب، جنہاں دا تعلق عارف والے دی سرزمین توں، تسی وی اک بجھارت لکھ کے سینڈ کرو۔ ویکھنے آں کہ کیہڑا بندہ کیہڑی بجھارت دا جواب صحیح دیندا اے۔ اج میرے کول بجھارتاں بالکل تھوڑیاں جہیاں نیں۔ اچے ٹبے، اچے ٹبے ماسی وسے، مینوں ویکھ کے کھڑ کھڑ ہسے۔ ایہہ جناب ساڈی اگلی بجھارت، ایہدا وی جواب دیون دی کوشش کرنا اور اپنے کولوں اک اک بجھارت لکھ کے تسی براڈ تے اگر تسی سینڈ کردے او اور ویکھنے آں کہ کتنے لوک اوہدا جواب دیندے نیں۔ اور شعر وی، میں دو چار شعر وی پیش کرنے نیں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تسی کتھے چلیاں گئیاں او؟ تسی غائب ہی ہو گئے او۔ سارے لوک میرے نال براڈ تے ہو یا چلے گئے ہو، ضرور دس کے جانا جدوں وی جانا اے۔ کیڈا دھوکا کھا بیٹھا واں، اپنی اصل بھلا بیٹھا واں، اور عقل ٹکانے تے نہیں آؤندی، کتنے رگڑے کھا بیٹھا واں۔ چار انگلیاں اور ایک انگوٹھا۔ بالکل جی، اسے طریقے چار انگلیاں تے اک انگوٹھا۔ ایہہ جی بجھارتاں بالکل آسان آسان بجھارتاں نیں، جیہڑیاں تہاڈے کول بجھوائیاں جا رہیاں نیں۔ اور اج میری دل اے کہ تسی اک اک بجھارت جناب ساڈے کول بجھواؤ، میں لکھ کے میں دوستاں دے کناں تیکر پہنچاواں اور اوہناں دے کولوں اوہناں دا جواب لئیے، ورنہ میں شعر ہی اج پیش کر سکنے نیں۔ بھائی، ایک بجھارت میری بھی ہے، میری، سب سے زیادہ بارش کس جگہ پر ہوتی ہے؟ بالکل جی، رائے بشارت علی دی بجھارت ہے کہ سب توں زیادہ بارش کس جگہ تے ہوندی ہے۔ اگر ایہدا کوئی جواب دے سکدا ہے تے ضرور کمنٹ باکس چ لکھ کے بھیجنا کہ اوہناں دا سوال ہے کہ سب توں زیادہ بارش کس جگہ تے ہوندی ہے۔ ایہہ جناب رائے بشارت علی صاحب دی بجھارت ہے، سوال ہے۔ تسی جیہڑے باقی لوک ہو، اس بجھارت دا ضرور جواب لکھ کے بھیجنا۔ محمد رمضان صاحب آئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ خضر بھائی، کیا حال ہیں آپ کے؟ اللہ آپ کو سلامت رکھے اور سدا ہنستے اور مسکراتے رہیں، اور سدا ہنستے رہیں اور مسکراتے رہیں۔ بالکل جی، آمین ثم آمین۔ بھائی محمد رمضان صاحب، جنہاں دا تعلق جناب، ایہناں دا تعلق اپنا حجرہ شاہ مقیم تے ساڈی ہوئی سی، ملاقات وی ہوئی سی۔ اور بصیر پور دے نال ایہناں دا تعلق ہے بھائی محمد رمضان صاحب دا، اور بڑے اچھے انسان نیں، بڑے نیک انسان نیں اور میرے بڑے دوست نیں۔ ساڈی ملاقاتاں پہلے ہو چکیاں نیں۔ تے جناب اوہ سلام دعا لیندے پئے نیں۔ اور محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہیاں نیں، بھائی میرا دل ہے کہ دعا ہے اللہ پاک آپ کو جلدی اپنا گھر دکھائے، آمین۔ ان شاء اللہ تعالیٰ حرم میں جا کے آپ کے لیے نفل مانگوں گی۔ میری پیاری بہن، یقین جانو، اج تسی دل میرا راضی کر دتا۔ تساں میرے دل دی گل کیتی۔ میری بڑی دل ہے کہ میں پاک روضے دی زیارت کراں، لیکن ایہہ غربت نے ایڈی کمر نوا کے رکھ دتی کہ اس پاسے اجے تیکر۔ باقی پیر نصیر الدین نصیر صاحب نے تو فرمایا کہ نصیر اپنی کوشش نہیں کام آتی، بلاتے ہیں خود تاجدارِ مدینہ۔ جے مقدراں چ پھیر کہہ نہیں تے پدھ مدینے دا ڈھیر کہہ نہیں۔ میں آپ ونجاں تے ونج نہیں سکدا، جے سوہنا سدے تاں دیر کوئی نہیں۔ جے سوہنا سد لوے تے فیر دیر کوئی نہیں، جے اگر سوہنا نہ سدے تے فیر دیراں ہی دیراں نیں۔ اور میں ان شاء اللہ تعالیٰ اگر مینوں روضہ رسول دی زیارت دا شرف حاصل ہوندا ہے تے میں اپنی پیاری بہن محترمہ صغریٰ بتول واسطے پاکستان توں تحفہ لے کے آواں گا، اس واسطے کہ میری پیاری بہن کوئی 30 توں 35 سال توں اوتھے عرب دی سرزمین تے مقیم ہے اور ایہدے باقی رشتہ دار پاکستان دے اندر ہن اور مینوں فرما رہیاں ہن کہ میں دوبارہ پاکستان ہی نہیں آ سکی۔ کیوں نہیں آ سکی، ایہہ تاں فیر محترمہ صغریٰ بتول صاحبہ بہتر سمجھدیاں نیں، بہتر جاندیاں نیں کہ کیوں نہیں آ سکیاں۔ پچھلے دناں دے وچ ایہہ پیاری بہن دی جیہڑی سکی سسٹر ہے، سکی بہن ہے، اوہ اس دنیا فانی توں کوچ کر گئیاں۔ ایہہ میرا خیال ہے اوہناں دے تسی فوتگی تے وی نہیں آ سکے اور اوہناں دا بڑا میرے دل نوں وی ارمان سی۔ اس دن صغریٰ بتول صاحبہ رو وی رہیاں سن اور اوہدے واسطے مغفرت دی دعا وی کروا رہیاں ہن کہ اللہ پاک اوہناں نوں جنت الفردوس چ اعلیٰ مقام عطا فرمائے۔ نانگی ٹی وی، کی آکھدے پئے او؟ نوما، نوما، کی آکھدے پئے او جناب تسی؟ میرا خیال ہے رائے بشارت دی بجھارت دا جواب دتا ہے۔ اوہ آکھدے پئے نیں اوہ کیہڑی ایسی جگہ ہے جتھے بارش زیادہ ہوندی ہے؟ ایہہ جناب دا سوال دا جواب اگر آ سکے تے جناب ضرور کمنٹ باکس چ لکھ کے بھیجنا۔ اور اج محترمہ صغریٰ بتول صاحبہ نے دل دیاں تاراں چھیڑ دتیاں نیں کہ مدینے پاک دا جیہڑا ہے نا جی، ایہہ میرے دل وچ بڑے ارمان نیں اور بڑیاں میں دعاواں منگنا کہ مالک مرن توں پہلے پہلے سوہنے دا ضرور روضہ وکھا دیویں۔ تے ایہہ دعا بڑی میں منگنا ہوناں۔ تے اج اوہناں نے فیر میرے دل دی تار چھیڑی ہے تے اک شعر وی یاد آ گیا کہ مدینے کا جو عاشق ہے، قرینے سے ہی اٹھے گا، کہ وہ یارو نگینہ ہے، خزینے سے ہی اٹھے گا۔ محبت کھینچ لیتی ہے محبت کرنے والے کو، جہاں بھی ہو دفن عاشق مدینے سے ہی اٹھے گا۔ اور سمن، مدینے سے ہی اٹھے گا۔ اور اکھ دا مٹکا بھرنا چاہنا، دید حضور دی کرنا چاہنا۔ یا رب خواہش پوری کر دے، شہر مدینے مرنا چاہنا۔ یا رب خواہش پوری کر دے، شہر مدینے مرنا چاہنا۔ بڑے دل دے ارمان نیں محترمہ صغریٰ بتول صاحبہ، اور تسی میرے دل دے تار چھیڑے نیں۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور تسی ہمیشہ ہسدے وسدے دسدے رہو، کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے، اور اللہ پاک تہاڈی اولاد نوں فرمانبردار بناوے، تہاڈے معاملات درست فرماوے۔ بالکل جی، بھائی محمد رمضان صاحب، تسی کتے چلے تے نہیں گئے ہو؟ اگر ہو براڈ تے تاں اپنے ہون دا ضرور احساس دیواؤ۔ اور بجھارت جناب بجھائی سی ساڈے کولوں رائے بشارت علی صاحب نے، جنہاں دا تعلق عارف والے دی سرزمین توں ہے۔ انہاں نے کہیا سی کہ میری طرفوں سوال ہے کہ سب سے زیادہ بارش کس جگہ پر ہوتی ہے؟ ایہہ جناب انہاں دا سوال آ، ایہدا جواب تسی ضرور لکھ کے بھیجنا۔ جناب، اسلام آباد میں سب سے زیادہ بارش ہوتی ہے۔ رائے بشارت علی صاحب اسلام آباد دا دسی جاندے نیں جی، جواب صحیح ہے یا غلط ہے، دا جواب وی تساں دینا ہے۔ نانگی ٹی وی آکھدا پیا بھئی اسلام آباد وچ سب توں زیادہ بارش ہوندی ہے۔ تسی ایہدے بارے کی آکھدے ہو جناب؟ ضرور لکھ کے بھیج دینا۔ بشارت صاحب دا جواب آ، رائے بشارت علی صاحب دا جواب آ، سوال آ کہ اوہ کیہڑی جگہ کہ جتھے سب توں زیادہ بارش ہوندی ہے، تے نانگی ٹی وی آکھدا پیا بھئی سب توں زیادہ بارش اسلام آباد وچ ہوندی ہے۔ جی نہیں، یہ جواب ٹھیک نہیں ہے۔ بالکل جی، نانگی ٹی وی، تسی جواب دیون وچ ناکام ہو، جواب ایہہ بالکل ٹھیک نہیں ہے۔ جواب صحیح صحیح دیو اور باقی وی سارے لوگ جناب اس سوال دے جواب دیون وچ اپنا حصہ شامل کرو کہ اوہ ایسی کیہڑی جگہ ہے کہ جتھے بارش زیادہ ہوندی ہے۔ ایہہ ایویں ہی سوال ہے نا جی، اوہ کیہڑی جگہ ہے؟ میں دوبارہ سوال وی پڑھ لواں، شاید سوال وچ کوئی اگے پچھے نہ ہو جاوے۔ سب سے زیادہ بارش کس جگہ پر ہوتی ہے؟ بالکل جی، کیہڑی جگہ تے سب توں زیادہ بارش ہوندی؟ ایہہ جناب سوال ہے اور ایہدا جواب دیون دی کوشش کیتی ہے نانگی ٹی وی نے، حسن بھائی نے، اور اوہ آکھدے پئے نیں کہ اسلام آباد سب توں زیادہ بارش ہوندی ہے، اور بشارت صاحب آکھ رہے نیں کہ بالکل جواب غلط ہے۔ تسی دسو جی، تہاڈے حساب دے مطابق کیہڑی ایسی جگہ ہے کہ جتھے سب توں زیادہ بارش ہوندی ہے؟ اور اگلا سوال ساڈے کول پچھنا ہے محترمہ صغریٰ بتول صاحبہ نے، اور اس توں اگلا سوال پچھنا ہے نانگی ٹی وی نے۔ جناب، اپنے اپنے سوال ضرور لکھ کے سینڈ کرنا تاکہ باقی لوگ اوہدا جواب دے سکن۔ رائے بشارت علی صاحب آکھدے پئے نیں کہ سب توں زیادہ بارش کیہڑی جگہ تے ہوندی ہے؟ بھائی محمد رمضان صاحب، اوکے، اوکے، کدھر جا رہے ہو بھائی؟ اگر جے کوئی ضروری کم ہے تے فیر براڈ ضروری نہیں ہے، اپنے ضروری کم کر کے واپس تشریف لے آنا۔ اگر ٹائم ہویا تے جناب ضرور تہانوں۔ میری اچھا، میری مانیں سبھی جگہ ہوتی ہے۔ جناب، سب جگہ کیویں ہوندی ہے؟ کوئی مخصوص جگہ ہے نا جیہدی پاروں سوال پچھیا گیا؟ اگر سوال دا جواب صحیح نہ آیا بھائی بشارت نے جیہڑا جواب بعد وچ دینا ہے، اگر اوہدا صحیح اوہ آنسر نہ کر سکے، فیر آپاں بھائی بشارت نال گل کراں گے۔ باقی بارش تے ساری جگہ تے ہوندی ہے، لیکن اوہ پچھدے پئے نیں بھئی سب توں زیادہ بارش کیہڑی جگہ تے ہوندی ہے؟ اور ایہہ پاکستان دا علاقہ ہے، سانوں ہنٹ دے دیو جناب، ایہہ پاکستان دا کوئی علاقہ ہے یا پوری دنیا دا کوئی علاقہ ہے؟ ایہہ جناب سانوں ضرور لکھ کے بھیج دینا۔ رائے بشارت علی صاحب آکھدے پئے نیں جی نہیں۔ تسی جناب سانوں ہنٹ دیو کہ پاکستان دا کوئی علاقہ ہے، اوہدے بارے تسی پچھدے پئے ہو بھئی سب توں زیادہ بارش کیہڑی جگہ تے ہوندی ہے؟ نیوزی لینڈ میں ہوتی ہے۔ بھائی محترمہ صغریٰ بتول صاحبہ دا جواب ہے کہ سب توں زیادہ بارش نیوزی لینڈ وچ ہوندی ہے۔ ایہہ تے میں پچھ رہیا سی کہ پوری دنیا دی تسی گل کر رہے ہو، پوری دنیا دے وچ سب توں زیادہ بارش کیہڑی جگہ تے ہوندی یا صرف پاکستان دی گل کردے پئے ہو؟ رائے بشارت علی صاحب، اپنے سوال نوں تسی ذرا واضح کر دینا کہ تسی پچھدے پئے ہو کہ سب توں زیادہ بارش پاکستان دی کیہڑی جگہ تے ہوندی ہے یا نیوزی لینڈ دی کیہڑی جگہ تے ہوندی ہے، اپنا پوری دنیا دی کیہڑی جگہ تے ہوندی؟ اگر پوری دنیا دی تسی گل کر رہے ہو تے ایہدا جواب دے رہیاں نیں محترمہ صغریٰ بتول صاحبہ تے جنہاں دا تعلق عرب دی سرزمین دے نال ہے، اوہ آکھدیاں پیاں نیں کہ سب توں زیادہ بارش نیوزی لینڈ چ ہوندی ہے۔ بھائی، اگر ایہہ جواب غلط ہے تے جناب اوہدے کمنٹ اتے ہتھ لا کے انہاں نوں تسی ایہدا آنسر کر دینا کہ جواب غلط ہے یا کہ صحیح ہے۔ تے سانوں سوال دا جیہڑا ہے نا، اوہ وی ذرا صحیح طریقے نال دس دیو کہ تسی پاکستان پچھ رہے ہو کہ پاکستان دی ایسی کیہڑی جگہ جتھے سب توں زیادہ بارش ہوندی ہے یا پوری دنیا دی تسی گل کردے پئے ہو، ایہہ ضرور سانوں جناب دس دینا اور تہاڈا انتظار رہے گا، ایہہ ضرور دسنا۔ تے محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہی ہن نیوزی لینڈ۔ اگر پوری دنیا تے سب توں زیادہ بارش ہوندی تے فیر جواب اوہ نیوزی لینڈ دس رہیاں نیں۔ تسی کی آکھدے ہو، ضرور لکھ کے بھیجو۔ نہیں بھائی، اس کا جواب زمین ہے۔ سب سے زیادہ بارش زمین پر ہوتی ہے۔ بالکل جی، سب توں زیادہ بارش زمین تے ہی ہوندی ہے جی۔ زمین توں علاوہ تے کسے پاسے بارش ہوندی ہی نہیں۔ ایہہ وی سوچن والی گل ہے، لیکن تہاڈا فنی جیہا جواب آ۔ بالکل جی، سب توں زیادہ بارش زمین تے ہوندی ہے اور زمین ہی بندی۔ بالکل جی، ٹھیک تسی جواب دتا اور ٹھیک جی تسی جواب دے رہے ہو۔ اک سوال ہور جناب محترمہ صغریٰ بتول دی طرفوں، میں انہاں نوں گزارش کر رہیا کہ اوہ سوال اپنا پچھن دی کوشش کرن، تاکہ باقی لوک اوہدا جواب دیون دی، اوہ جواب دیون گے باقی لوک۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈا انتظار ہے۔ اگر تسی سوال کرنا چاہ رہے ہو، کوئی بجھارت بجھانا چاہ رہے ہو، تو ضرور بجھواؤ، تاکہ ایہدا جیہڑا جواب ہے، اوہ باقی لوکاں کولوں ایہدا جواب لیا جا سکے۔ مینوں وچ کالاں وی آ رہیاں نیں۔ میرے کول موبائل وی اک ہے، اکلوتا موبائل ہے، ایہدے وچ میریاں کالاں سنن والیاں مطلب سماں نیں، اور اسے توں ہی میں لائیو بیٹھ جانا۔ تے فیر اس ٹائم ایہہ ویکھو، مینوں کال بار بار آ رہی، میں بار بار کٹن دی وی کوشش کر رہیا تے بار بار مینوں کال وی آ رہی ہے۔ اور تسی اپنا سوال لکھ کے بھیجنا تاکہ باقی دے لوک جواب دیون۔ میں اک دو شعر پیش کر دینا واں، اس توں پہلے میں پانی پین لگا، تسی سوال لکھ کے سینڈ کرو۔ بالکل جی، اج تے ماشاءاللہ رائے بشارت علی صاحب نے وی سوال پچھیا ہے، اور میں کوشش کر رہیا کہ باقی سارے لوک وی اپنا اپنا اک سوال کمنٹ باکس which ضرور لکھ کے بھیجن اور میرا تھوڑا جیہا ساتھ دیوا دیون۔ اج میرے کولوں پروگرام دی تیاری نہیں ہو سکی، میں جلدی جلدی آیا اور جلدی جلدی آ کے براڈ تے بیٹھ گیا اور تہاڈے نال اپنے دکھ سکھ سانجھے کرن لگ پیا۔ ضرور تسی اپنا وی اک اک سوال جیہڑا ہے اوہ لکھ کے سینڈ کرنا، تاکہ اسی اوہنوں پروگرام دا حصہ بنا سکیے اور باقی لوکاں کولوں اس سوال دا جواب پچھیا جاوے۔ اور شعر سنو تے شعر دا مزہ وی لوو۔ کہ زرداراں دی کھیڈ ہے ساری، سانوں کی۔ زرداراں دی کھیڈ ہے ساری، سانوں کی۔ جتن پئے وارو واری، سانوں کی۔ اساں جناب، نیٹ the we issue ہو رہیا ہے، وچ کالاں وی آ رہیاں، شاید اسے واسطے نیٹ the issue ہو رہیا ہووے۔ کہ زرداراں دی کھیڈ ہے ساری، سانوں کی، جتن پئے وارو واری، سانوں کی، اساں تاں۔ سوری، میں معذرت چاہنا کہ بار بار مینوں کالاں تنگ کر رہیاں نیں، جس دی وجہ نال 1 منٹ میں ایہہ کال مینوں سن لینی چاہیدی۔